سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ کو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ایک مرتبہ راضی ہو کے فرمان لگے عائشہ مانگ کی مانگ ہے آپ کے حضور ابے نال مشورہ کرن دے. آپ نے فرمایا جا کر. حضرت ابو بکر تو پوچھا تو انہوں نے فرمایا سرکار تو پوچھو کہ معراج والی رات جڑیاں راز دیاں گلاں اللہ نے تواڈے نال کیتیاں کوئی ایک دی راز دی گل ہی دس چھڈا. میرے سرکار دو عالم نے والا مجھے تو سرکار تو پوچھا میرے نبی نے فرمایا راز دی گل کہ دساں کہ جڑا بندہ کوئی مسلمان دا ٹٹیا ہویا دل جوڑ دے کسے مسلمان دی تکلیف کو دور کر دے رب کریم نے اپنے آپ تے واجب کر لیا ہے انہوں بغیر حساب دے جنت بھیج دے. حضرت ابو بکر کو خبر پہنچی. حضرت ابو بکر زاروں قطار رو پہ. حضرت اما عائشہ کہنی اب قبلہ ایک خوشی والی گل ہے رو دے کیوں پے ہو. فرمایا تو ایک پاسا ویکھے آئے میں دوجا بھی ویکھے آئے اگر ایک دا دل جوڑن میں جنت بغیر حساب دے جیسا کئیاں دے دل توڑ بھی تے بیٹھتے ہو ایسا نہ ہوئے کہ جہنم بل توڑ جائی ہے. اس واسطے دل جوڑنا ضروری ہے توڑن تو بچنا بھی ضروری. اگر تسا چاہتے ہو میلاد والا راضی ہو جائے میلاد والا پیسے دے کوٹھیاں دے مال نہیں دیکھ لو میلاد والا تیرے تے میرے اندر دے جذبات دیکھنا ہے. میلاد انہاں دا قبول ہوتا ہے جنہاں دے رویے نبی دی شریعت دے مطابق ہوندے نے. صاحب تو رحیم محدث دہلوی رات تہجد وچ گزارن والا تہجد وچ 4 سپارے پڑھن والا آپ کہتے ہیں ایک باری ایسی غریبی آئی ہے جیب وچ پیسے کوئی نہیں میلاد دا موسم آ گیا تے زیادہ تو زیادہ 1 کلو دے قریب چنے خریدے نے تے چنے لے کے اندے تے نبی دا میلاد پڑھے آئے. رات نوں میں بیٹھا وا درود پڑھدا پڑھدا رو پیا ایویں اکھ بند کیتی ہے مدینے والے دی دید ہو گئی. کیونکہ یقیناً آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں میرے گھر میں موجود رہے لوگوں نے ملاد بھیجے کھانے آلہ تو آلہ پہ ہوئے دے لیکن میں دیکھیا میرے والے چنے حضور دے گوڑے نل رکھے ہوئے. میرا نبی محبت رو کھا کے میں نو دس رہے آئے میں لوگوں نے مال لے دیکھنا میں لوگوں نے قطر دے جلوان دیکھنا. اس واسطے سونے ہو جدو تیرا دے میرا اندر پاک ہو جائے مدینے والا کرم فرما دے گا. آج میری ملت دیا بیٹیاں بھی کہہ دیا کوئی ایسا درود دسو جدر نبی دی دید ہو جائے. آج بچے بھی کہہ دے بابے بھی کہہ دے کوئی ایسا درود دسو نبی دی زیارت ہو جائے. میں کہنا چاہتا ذرا غور کرو تیرے تے میرے گھر وچ کیبل لگی پئی ہوئے تے اوتھے کجریاں عدلن کے لباس پا کے پھردیاں پئیاں ہوئے تو تے میں تے رات کیبل ویکھی ہے تے اے اکھاں دی لوکاں نوں ویکھن والی اے تے اکھاں وچ پلید لوکاں دے چہرے تے پتنگ دی چھلک ہوئے تے آکھیے انہاں اکھاں وچ مدینے والا آ جائے. کبھی نہیں ہو سکدا تیرا نبی پاک ہے بچے میں کلیاں نبی واسطے سجا دے ہو رب دی قسم ہمیں اپنے اندر نو صاف کر کے سجا لو تو منت کرن دی لوڑ نہیں پے گی. سونا پہ کرم فرما دے.